نہیں، ایہہ دیکھو نا، اللہ نے رونقاں لائیاں۔ ایہہ کچھ بہتیاں ای رونقاں لائیاں۔ اچھا، بڑی نرم اے۔ ایہہ تاں خیر جینوئن اے، سچی مچی اے ویکھو نا۔ چیک کر سکدے۔ اوئے اللہ۔ اج کل دے اینے اینے ہوندے نیں۔ پتلا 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 ای سی۔ آہ، اج کل ایڈے ایڈے ہوندے نیں۔ پھٹ رہی ہے۔ تیری جوانی کچھ بہت ہی پھٹن ڈئی ہے۔ نہیں، یہ سیکسی فگر ہے۔ کیا ہو گیا آپ کو؟ ہاں۔ اچھا نہیں، خیر، مینوں تے اج کل اونج وی دُدھ جیہڑا نا لڑ جاندا اے۔ اوہ خاص کر کے ایڈا پلیا دُدھ تے مینوں اونج وی راہ نہیں۔ پیا کرو خالص دُدھ، وڈے وڈے دُدھ۔ اچھا، ہاں، وڈے وڈے دُدھ پیا کر۔ بیٹھی میں آں، چیکاں تیریاں نکل رہیاں نیں۔ بڑا کمال دا بیٹھی ہو نا۔ حد اے یار، میں تے جے صرف انج کیتا اے۔ ہائے، انج وی تے کیتا اے نا۔ تے اوہ تے ٹھیک اے، لیکن ایہہ کی ہو رہیا؟ ہائے۔ ایہہ دیکھو نا، تسی انج کر کے بیٹھے ہو۔ ایہہ پہلیاں چیکاں توں میرے تے پان ڈئی۔ ہن تے چیکاں دا رواج نہیں رہیا، ہن تے سدھے ریت آندی، ریت آندی، ہن چیکاں دا رواج نہیں رہ گیا۔ توں اپنیاں پرانیاں چیکاں میرے تے پان ڈئی۔ نہیں آ رہی جی۔ نہیں، تیرا تے بندہ ای تیرے توں ڈر جاندا ہونا، مر جانی اے، توں چیک ای ایسی بھیڑی مارنی اے۔ ارے جی، فیشن ہے۔ کہ چیکاں دا؟ چیکاں نال تے موڈ بندا اے۔ بندا کہ نہیں بندا؟ صحیح۔ چیکاں نال موڈ۔ اچھا، ہن مینوں نہیں پتا کناں کناں چیکاں نال موڈ بندا اے، پر میرا تے نہیں بندا۔ تیریاں چیکاں نال میرا موڈ ضرور بنن والا اے۔ ماشاءاللہ، تسی بعد چ نا، سیکسی ہاٹ۔ بعد چ پتہ لگے میں ایتھے واش روم لبھدی پھر رہی۔ سارا کچھ ہے ایتھے، تسی فکر نہ کرو۔ چیکاں نال چھاپا وی پے جاندا ہوندا جی بھینے۔ اچھا۔ اچھا، ایہہ دسو، اتوں کوئی، اچھا، ایہہ مینوں دسو، اک گل اے، بڑی مزیدار گل اے کہ کدی تسی کسے ہوٹل چ گئے ہو تے اتوں چھاپا پے گیا ہوئے؟ انج ہویا کدی؟ نہیں، ہلے نہیں ہویا، اللہ خیر کرے، ہو نہ جائے۔ کدی گھر چ پیا ہوئے؟ نہیں، گھر وچ نہیں۔ بندہ وی نہیں پیا کدی گھر چ؟ ہائے۔ ہائے۔ تیرے اندازہ نال لگ رہیا ایتھے ڈھیر بندے ای پئے نیں۔ میری جوانی پھٹ رہی ہے۔ تیری جوانی کچھ بہت ہی پھٹن ڈئی ہے۔ میں تے کہندی ادھا صدقہ کر۔ نہیں، ایہہ دیکھو نا، اللہ نے رونقاں لائیاں۔ ایہہ کچھ بہتیاں ای رونقاں لائیاں۔ ہونی چاہیدیاں۔ نہیں، جیہڑی پھٹن ڈئی سی، اوہ جوانی سی؟ ہاں جی۔ تہاڈی جوانی تے اج توں 32 سال پہلے پھٹ گئی ہونی۔ نہیں، میں ان ٹچ۔ کی؟ ہاں۔ ان ٹچ۔ ہاں۔ ایتھے تے ہن ٹچا ٹچ دا کم اے۔ اچھا، بڑی نرم اے۔ میں کہیا کتے فوم تے نہیں رکھے، جیڈی نرم اے۔ نہیں، نہیں، سچی مچی۔ میں اکثر کڑیاں دے دیکھے نا، اوہناں نے انج کر کے آرٹیفیشل پائی ہوندی تے نظر آ رہی ہوندی اے۔ نہیں، تہاڈی تاں خیر جینوئن اے، سچی مچی۔ ایہہ ویکھو نا۔ چیک کر سکدے۔ اوئے اللہ۔ ساہ دی آواز بڑی، ساہ دی آواز۔ ایتھوں وی آئی اے، دیکھ لو۔ ایہہ ہے خوراکاں۔ اچھا، ویسے آواز ہور کم دی نہ آئے، توں انج انج کردی رہ، تینوں کیا آواز آ رہی اے؟ ایہہ باہر بیٹھا ہونا تے بھائی، بڑی ٹھا ٹھا دی آواز آ رہی اے۔ اندر ٹھا ٹھا دی آواز اے تے ایویں ترسی جائے اگلا اندر ہے کہ اندر پتہ نہیں کی کی ہون ڈیا۔ تے اندر وڑو تے کلی کڑی کی کر رہی سن۔ اچھا، مینوں اک گل دسو۔ جی۔ تہاڈی زندگی چ کوئی ایسا بندہ جنہے تہاڈیاں چیکاں کڈھائیاں ہون؟ صحیح بتاؤں؟ آہو۔ ہلے کوئی وی نہیں ہے۔ صحیح بتاؤں؟ میں مذاق کر رہی۔ ایہہ اج تک کوئی ایسا بندہ نہیں ملیا جنہے تہاڈیاں، جنج دا تہاڈا ماشاءاللہ جسم اے، تسی کسے دیاں چیکاں کڈھا سکدے او، تہاڈے کولوں کسے دیاں چیکاں نہیں نکلنیاں۔ میڈم جی، مینوں چاہیے گبھرو جوان۔ ہائے اللہ، کیہڑا کی گبھرو جوان چاہیدا؟ اج کل دے اینے اینے ہوندے نیں۔ پتلا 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 ای سی۔ آہ، اج کل ایڈے ایڈے ہوندے نیں۔ بندے بریک بریک، پتلے۔ بندے بریک نیں، توں سارے سمجھ گئے نیں جیہڑا توں بریک بریک کہن ڈئی اے۔ اچھا، یعنی کہ تہانوں چاہیدا موٹا، تگڑا، تازہ۔ ہاں۔ ایڈا کو بڑا اے موٹا؟ ہاں جی، کافی ہے، ٹھیک ہے، گزارا۔ آ مرے بوتل ای آ۔ تہانوں پتہ، اج کل ایہہ فیشن آ گیا، لوک سبزیاں نال وی بڑا کم۔ اوئے، ہے نا؟ لمے بتاؤں۔ اچھا، میں نے سنا ہوا۔ ایہہ میری گل سن لو، اج کل نا جیہڑے بتاؤ لمے بند ہوئے نیں نا، مینوں لگدا تیری وجہ توں بند ہوئے نیں۔ اللہ خیر کرے۔ نہیں، نہیں توں کہہ مینوں بتاؤاں دی لوڑ نہیں، میرے کول تے حبشیاں ورگے بندے پئے نیں۔ پیارے ورگے نا بہت ہی۔ نہیں، نہیں، دیکھو، میرے ویورز نیں تھوڑا نا مزیدار، اچھے، جیہڑے اچھے اچھے لوکاں نوں ویکھنا چاہندے نیں۔ ایہہ میں تہانوں یقیناً کہہ رہی آں کہ جنیاں گلاں تسی کیتیاں نیں نا، اینے کو چمکے تہانوں لبھنے نیں نا میرے چینل توں۔ آمین۔ ہوری، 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 ہوری ویکھ رہی کہ کدھروں گڈیاں آ رہیاں نیں نوٹاں دیاں۔ اچھا، کی کہہ رہی، رابطہ کرو۔ اچھا، مینوں ایہہ دسو کہ نا، تہاڈا شوبز چ کی نام اے؟ میرا شوبز میں نام ملائکہ شاہ۔ ملائکہ شاہ۔ اچھا، ملائکہ شاہ جی، فیلڈ چ آن دی کی ایسی پرابلم سی، مرضی سی کہ کی، کیوں آئے تسی فیلڈ چ؟ اگے تھوڑے ایتھے لوک کھجل ہوندے نیں۔ نہیں، اک منٹ، جا کے کھجل ہو کے ویکھنا۔ اگے میں، مجھے شوق ہی تھا اور کچھ مجبوری ہے۔ اچھا، اچھا، نہیں، پہلے مجبوری تھی کہ شوق تھی؟ پہلے شوق تھا، پھر بعد میں مجبوری بنی۔ ہاں، اب شوق ہے۔ اب دونوں چیزیں۔ نہیں، ہن مزہ آندا اے نا۔ بہت۔ پہلے مجبوری، پھر شوق، پھر مزہ۔ آئے۔ میرا تسی بھی بڑا دیندے۔ نہیں بھینے، میں کی مزہ دینا۔ کیوں؟ ہائے ہائے، میرا تے بندہ نا میرے توں خوش ہی نہیں ہوندا۔ ہائے، ماں صدقے جائے۔ اوہ جیویں توں پہلے نہیں کہیا کہ سکا جیہا، ایہو جیہی کڑی 12 وجے توں بعد اپنا ہتھیار کڈھ لیندی سی۔ چلو، چلو، مینوں نہیں پتا، میری واری۔ نہیں، تہانوں ویکھو کوئی نہیں، ویسے تسی بہت سیکسی ہاٹ لگ رہے ہو۔ اے میں صدقے جاواں۔ مار سٹیپ میں کرن ڈئی آں، چیکاں تیریاں نکلن ڈئیاں۔ میں کتھے کتھے آ گئی آں میں؟ اچھا، ایہہ دسو۔ تسی بڑی حسین جگہ تے آئے ہو۔ ہائے، حسین جگہ بہت۔ تہاڈے بچے کنے نیں؟ ہیں؟ ہلے تے میرا ویاہ نہیں ہویا، بچے کتھوں آ گئے؟ نہیں، بچے تے معصوم ہوندے نیں، اوہناں نوں کی پتا شادی توں پہلے آنا کہ شادی توں بعد چوں۔ میں سمجھایا ہویا، پتر پہلے نہیں آنا۔ اچھا، تے بیڑا غرق کیویں ہو گیا؟ بیڑا غرق نہیں، یہ سیکسی فگر ہے۔ کیا ہو گیا آپ کو؟ ہاں۔ اچھا، نہیں، خیر، مینوں تے اج کل اونج وی دودھ جیہڑا نا لڑ جاندا اے۔ اوہ خاص کر کے ایڈا پلیا دودھ تے مینوں اونج وی راہ نہیں۔ پیا کرو خالص دودھ، وڈے وڈے دودھ۔ اچھا، دودھ، ہاں، وڈے وڈے دودھ پیا کراں۔ ہاں بھینا، ہن کی کریے، وڈے وڈے دودھ پینے پیندے نیں۔ اج کل نا وڈے وڈے دودھ مشہور نیں۔ اج کل لوکاں نوں وڈے وڈے دودھ ہی پسند نیں، ایڈے ایڈے گلاس دودھ دے۔ ہاں، ہاں۔ اچھا، تہاڈے نال کدی ایسا کدی واقعہ ہویا اے؟ کیسا؟ کہ نا انج کر کے بندے نال گل بات ہوئی اے تے بندے نال پیسے وی ڈن ہو گئے نیں تے تہانوں لے کے گیا تے سارا کجھ ایزی ہو گیا تے تہاڈے نال غداری کر کے نس گیا؟ صحیح بات بتاؤں؟ ہاں، ہویا۔ نہیں، انج وی اکثر ہو جاندا نا، بندہ کہندا تم تو میری جان ہو، چلو پیسے اگلی دفعہ لے لینا۔ گھومنے چلے۔ نہیں، پتہ کیا؟ ہاں۔ ایک دو دفعہ ایسا ہوا کہ تو شاپنگ پہ چلیں جانو، میں نے کہا میں شاپنگ کر کے، کہتے جانو اوتھے اگے چلیے، میں کہا تسی ایتھے رکو، میں آ رہی ہاں۔ اور پھر میں نظر ہی نہیں آئی، میں کدھر گئی۔ یعنی کہ شاپنگ پہلے کیتی اے، ہاں جی۔ سارا سامان لے لیا تے بعد چ اوہناں نوں گیڑا دتا کہ جان آپ یہاں کھڑے ہو جائیں، میں آئی، تاں غائب ہو گئی اے۔ ہاں۔ تے تیرے ورگی کڑی فیر نا، تیرے ورگی کڑی فیر انج اگے نس لیندی، مجھے بچاؤ۔ ہاں، یہ بات تو ہے جی۔ خیر، کوئی گل نہیں۔ دیکھو، دنیا تے سچ وی چلدا اے، سچ چلنا چاہیدا اے۔ دیکھو جی، تسی جنے سچے ہووو گے نا، اونے وائرل ہووو گے۔ ہاں، دنیا تے اج کل پتہ کی ہوندا اے بھینا، کھاؤ، کماؤ تے گھر جاؤ۔ ہاں، دنیا نہ جین دیندی اے تے نہ مرن دیندی اے۔ ہاں، ٹھیک اے نا۔ تے تسی اج کل ڈرامہ کتھے کر رہے ہو؟ میں کر رہی ہوں محفل تھیٹر میں۔ محفل تھیٹر؟ ہاں جی۔ ایڈے وڈے تھیٹر دے وچ تسی کم کر رہے ہو۔ ہاں جی۔ تے جیہڑے مگرمچھ نیں، جیہڑے اندر مگرمچھ۔ کون سے؟ تے بار بار مینوں انج کر کے چمی دا اشارہ کردی اے۔ میں بھین، مینوں نا تھوڑی تھوڑی کڑیاں دی عادت ہے وے، اینی زیادہ نہیں۔ میں تاں نو، ایسی کوئی بات نہیں۔ اچھا، محفل تھیٹر بہت بڑا تھیٹر ہے، بڑے سپر اسٹاروں کے ساتھ آپ کام کر رہی ہیں۔ کوئی ایسا فیورٹ آپ کا اسٹار؟ میل میں؟ ہاں، میل میں۔ جہاں میں کام کر رہی ہوں، وہاں پہ سارے ہی میرے بہت فیورٹ ہیں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ہاں، ہاں، ماشاءاللہ، سارے بہت اچھے ہیں۔ لڑکیوں کے ساتھ بھی تے؟ بہت اچھے سب۔ کوئی ساڈے سٹاراں چ کوئی ایسا جیہدے تے دل آیا ہووے، جیہدا جیب گرم ویکھی ہوئے یا کچھ ہور؟ نہیں۔ ہاں۔ ابھی نہیں۔ ہاں، نہیں۔ باہر ہی صحیح ہے۔ باہر ہی صحیح۔ آہو نی بھینے، باہر والے تے فیر کچھ دے دیندے نیں، ایہناں تے ترلا ہی ایہو جیہا پانا ہوندا اے، پیسے وی نہیں دیندے تے مزے وی پورے لائی جاندے نیں۔ ہے نا؟ ایسے ہی ہے نا۔ تے تسی بیسیکلی لاہور توں؟ ہاں جی، لاہور۔ تہاڈا آبائی شہر لاہور؟ یس۔ اچھا، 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 چلو ویری گڈ ہو گیا۔ اور مینوں ایہہ دسو، شادی دا کوئی ہے پروگرام؟ کر لیں گے شادی یار، آگے شادی کرنی ہے، ایسی لائف زیادہ مزے۔ آہو جی، ظاہر جی گل اے، شادی چ ایڈیاں تکے نیں، ایتھے تے تسی جیہدے نال مرضی مل لو، انجوائے کر لو۔ شادی کر کے تے فیر بندے توں علاوہ تے ہور کوئی لبھنا وی نہیں نا۔ پتہ کیا، اس طرح ایسے کہ بندہ آرام سے سو جاتا ہے۔ ہائے اللہ، ایہدیاں انگڑائیاں دس رہیاں نیں، چنگی عورت نہیں۔ ہیں؟ ہاں، مطلب کہن دا مطلب بہت اچھی لڑکی ہے نا۔ ہاں، تے نا بہت اچھی گل ہوندی اے، ٹھیک اے نا؟ تے تسی سانوں کوئی اک ادھا سٹیپ تے لا کے وکھاؤ۔ کیہڑا؟ کوئی جیہڑا تہاڈا فیورٹ ہووے۔ میرا ہن بہت زیادہ فیورٹ سٹیپ نیں۔ تسی پہلے اپنا لا کے وکھاؤ۔ ماشاءاللہ۔ ایتھوں کون صدقے جاندا اے؟ مینوں ایہہ ہی پسند آئی، ایتھوں ہی جانا میں صدقے۔ تے مینوں تے فیر ایہہ بہت ہی، اچھا، لکیر اے جی، جیویں اوہ گانا نہیں بنیا، پسینے دی لکیر پھردی۔ اچھا، جدوں پسینہ آندا اے، لکیر تک جاندا اے کہ نہیں؟ تسی ڈانس کردے ہووو تے اچانک پسینہ ایتھوں انج گیا تے تسی کہیا، ہائے، ایہہ کی ہو گیا؟ اچھا، تسی پسینہ وی جائے تے تسی کردے ہو، ہائے۔ وے پسینے نوں کی سمجھ لیا توں؟ نہیں، نہیں، میں اگلے بندے دا موڈ بنانی آں نا دیکھ کے۔ اچھا، تے فیر تسی خود کو نہیں کچھ ہوتا۔ خود کولوں کچھ نہیں ہوندا؟ نہیں، اج کل تے کڑیاں ایڈیاں تیز نیں بھیناں، اپنے آپ ہی سارا کچھ کر لیندیاں۔ ہاں، میں مست ملنگ۔ آہو، مست ملنگ، ایہو جیہی مست ملنگ، ملنگ نوں ویکھ کے کہن ڈئی ہوندی، کم دے بندے تے پاگل ہو گئے نیں۔ نہیں یار، سچی مچی مینوں نا تہاڈا اوہ بڑا سٹیپ اچھا لگدا جیہڑا تسی بیک والا انج اٹھ کے کردے ہو نا۔ ہاں۔ تسی ویکھیا؟ میں بڑی دفعہ تہاڈا ویکھیا۔ اوہ میرا فیورٹ۔ تہاڈا بیک والا سٹیپ فیورٹ اے؟ ہائے، تے اوہدے حساب نال ڈگی وی اونج دی ہونی چاہیدی تے تہاڈی ہے۔ ہاں، ماشاءاللہ۔ ہاں۔ اپنی اے۔ اپنی اے۔ ادھار نہیں لی۔ ہاں۔